بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اتبع الا ما یوحی الی۔ راہ سنت پر چلا جا اے سالک بے دھڑک، جنت الفردوس کو جاتی ہے یہ سیدھی سڑک۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سید کائنات امام کائنات امام القبلتین جد الحسن والحسین رحمت للعالمین شفیع المذنبین مراد المشتاقین سید الاولین والآخرین امام معصوم امام زمانہ امام دنیا امام آخرت امام محشر امام جنت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں عزیز ساتھیوں نوجوان بھائیوں اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ پاک میری اور تواڈی اج دی اس بر وقت باذوق حاضری نو اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ جو گزارشات تسی سماعت فرماؤ اللہ تعالی مینوں تانوں سن سنا کے اودے تے عمل کر کے آگے پھر پہنچانے دی توفیق اور سعادت نصیب فرمائے۔ اج دا عنوان اور بیان اشتہارات دے ذریعے پڑھ سن چکے ہو کہ دین کیا ہے، دین کس چیز دا نام ہے، کیونکہ ہر مومن مسلمان عام و خاص دی زبان تے یہ لفظ عام ہوندے دین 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 اور دین، دین دی بات دین دی بات اور دین دی بات، فلاں بندہ دیندار ہے فلاں دین تو دور ہے، دین وال آنا چاہیے، دین کی آندے، تو دین ہے کیا؟ دین اللہ دی وحی دا نام ہے، وہ قرآن پاک دی صورت اندر ہوئے یا حدیث پاک دی صورت اندر ہوئے، قرآن و حدیث کتاب و سنت یعنی اللہ دی وحی دا نام دین ہے، اور کسی چیز دا نام دین نہیں ہے۔ اور یاد رکھو اللہ دے ہاں پسندیدہ دین دین اسلام ہے، ان الدین عند اللہ الاسلام، اور جڑا اس دین دین اسلام کے علاوہ کوئی اور راستہ اختیار کرے اللہ کدی بھی قبول و منظور نہیں فرماندے۔ دلیل وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ۔ اللہ تعالیٰ نے اپنے احکام شریعت ضابطۂ حیات قوانین سارے دے سارے اپنے وحی دے اندر رکھے، اور جڑیاں قوماں اللہ دی وحی دیاں پابند رہیاں نے کسی بھی دور دے اندر وہ کامیاب نے، اور جڑیاں
قوما اور جو لوگ وہی الہی تو منحرف ہوئے نے ہٹے نے روح گردانی کیتی ہے سرکشی کیتی ہے بغاوت کیتی ہے پسے پش ڈال دیتا وہ دنیا اندر بھی ناکام ہوئے آخرت اندر بھی ناکام حیران ہو جاؤ اس بات تے کہ اللہ نے ہر دور دے ہر نبی نو اپنی وحی دا پابند فرمائے عوام عام تو عام رہ گئی امتاں قوماں تو الگ رہ گئی ہے نا یعنی اللہ تعالیٰ نے سارے نبیاں رسولاں پیغمبران نو بھی اپنی وحی دا پابند فرمائے اے پیغمبرو اے نبیو اے رسولو تساں او کرنے جو میری وحی نے کہنے اور قومانو امتانو لوگانو عوامنو بھی اللہ تعالیٰ نے یہی حکم فرمایا ہے کہ میری وحی دی پابندی کرنی ہے جو اللہ رسول کہے جو قرآن و حدیث کتاب و سنت کہے وحی تو ہٹ کے کسی دا قول ہوئے کسی دا قیاس ہوئے کسی دا فتوہ ہوئے کسی دی رائے ہوئے اس نو تسی دین دی حیثیت دینی نہیں رائے اور وحی دی اندر فرق ہے قیاس اور وحی دی اندر فرق ہے قیاس جڑا ہے او دی حیثیت ایک رائے دی ہوندی ہے درست بھی ہو سکتی ہے غلط بھی ہو سکتی ہے ایک تجویز رائے ہوندی ہے اس رائے دی حیثیت ایک رائے دی حد تک ہویا کر دی اور اس رائے دی حیثیت میرے معزز سامعین اختیاری ہوندی ہے یعنی اختیار ہے بندہ اس رائے نو لے اختیار ہے بندے اس رائے نو مسترد کر دے رائے دی حیثیت اختیاری ہے جبکہ جو اللہ دی وحی ہے وہ عین واجب و فرض ہے لازم ہے ساڑھے تے اس دن اندر بندہ روح گردانی نہیں کر سکتا اگر کرے گا تو مارے جائے گا دنیا آخرت اندر آئیے میں اپنے مضمون نو بلا تاخیر شروع کرا تمہید زیادہ بکھیردہ نہ جاواں اور تو اور رہ گئے ساری کائنات وچوں میرا تو اڈا سارے مومنہ مسلمانہ دا ایمان عقیدہ ہے جنہیں بھی آقا دا کلمہ پڑھے کہ بعد از خدا بزرگ آپ ہی قصہ مختصر خدا دے بعد اگر ساری کائنات اندر 14 طبق دے جہان اندر عالم رنگ و بو اندر اگر اللہ نے اپنے بعد کسی ہستی نو اعلیٰ بنایا ہے تو انہاں دا نامی اسم گرامی جناب محمد ہے صلی اللہ علیہ وسلم اللہ نے اپنے کملی والے پیارے لاڈلے چہتے تے آخری محبوب نو بھی حکم فرمایا کہ میرے محبوب جی تسا بھی میری وحی دا پابند ہو کے رہنے کتھے لکھے جڑی آئے کریمہ دا بعض حصہ میں خطب اندر پڑھیا نا فرمایا ان اتبع الا ما یوحا الی کائنات دے لوگو میں اللہ دا آخری لاڈلا پیارا محبوب نبی کائنات دا سردار میں بھی دین دے معاملے اندر اللہ دی وحی دا پابند ہاں اوہی کچھ کردہ ماں جو میں نو اللہ وحی فرما دے ان اتبع الا ما یوحا الی اور پوری امت نو اور ساری مخلوق خدا نو بھی کملی والے نے قرآن پڑھ کے وحی دی پیروی کرندہ حکم ارشاد فرمایا کی فرمایا اتبعو اتھے فرمایا نا ان اتبعو اتھے اپنی ذاتی گل کی تھی کہ میں نبی بھی اللہ دی وحی دا پابندہ اس آیت کریم اندر اللہ نے پوری کائنات نو ساری امت نو حکم فرمایا کہ میرے محبوب انہاں نو اعلان کر کے دسو اتبعو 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 پیروی کرنی تو ساں کس چیز تے چلنا ہے جو اللہ نے وحی نازل فرمائی قرآن و حدیث دی روشنی اندر اور یاد رکھو نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم بشر ہون دے ناتے نال دنیاوی معاملات اندر اپنی رائے دے طور تے گفتگو ارشاد فرماندے رہے نے لیکن جو کملی والے نے اپنی رائے دے طور تے بات ارشاد فرمائی ہے دنیاوی معاملات اندر وہ اللہ نے دس دیتے
کہ لوگو اے جو میرے سونے نبی نے گل ارشاد فرمائی ہے نا، اے دین نہیں ہے، میری وحی نہیں ہے، اے میرے سونے تے سچے نبی نے اپنے والوں تانوں ایک رائے دیتی ہے، اے رائے ہے، اور رائے دین بن دیئے جدو اللہ دی وحی تصدیق کرے، او نبی دی بات ہوئے یا صحابہ دی ہوئے، جس طرح جناب امیر عمر رضی اللہ عنہ دیاں کئی باتاں اللہ نے تائید فرمائی قرآن دے ذریعے، او زمین تے رائے دے دے سن، اللہ قرآن دی آیت نازل کر کے تصدیق فرما دے دے سن، تو او رائے ادو تک رائی ہے جب تک اللہ دی وحی تصدیق نہ کرے، یعنی اصل مین چیز اللہ دی وحی ہے، اور دین اللہ دی وحی دا نام ہے، ذرا مل کے بولو دین اللہ دی وحی دا نام۔ نبی علیہ السلام نے اگر کوئی رائے دیتی ہے، اللہ نے دس دیتا کہ اے میرے محبوب جو فرما رہے ہیں میری وحی نہیں ہے، اے انہاں دی رائے ہے، یا نبی علیہ السلام نے خود دس دیتا کہ او لوگو، او میرے صحابہ، اے جڑی گل میں فرمائی سی اے میری رائے ہے، اے اللہ دی وحی نہیں جے، دین نہیں جے، اور پھر صحابہ نے یا بیان کر دیتا کہ اے جڑی گل کملی والے نے بیان کیتی سی، اے گل فرمائے سی، اے اللہ دی وحی نہیں سی، اے انہاں دی ایک رائے سی۔ یعنی رائے اور وحی دے اندر فرق سمجھو، اور دین نو سمجھو کہ دین کیا ہے۔ آیت دنیا قول دین بنا لیا، قیاس دین بنا رہا، اپنا اپنا جناب سوچو وچار فکر تدبر فقہ نو دین بنا لیا ہے، مسلک بن گئے ہیں، مذہب اور فرقے بن گئے ہیں۔ میں حیران ہونا جبکہ میرے معزز سامعین عرشاں دے رب نے اپنے کملی والے دے بارے بھی ارشاد فرمایا کہ اگر میرا محبوب دنیاوی معاملات اندر اپنی رائے دے، میری وحی نہ ہوئے، تے اور کیڑا امام ہے، اور کیڑا بزرگ ہے، اور کیڑا فقیہ ہے، اور کیڑا بڑا چھوٹا ہے، پیر اور مولوی ہے، عربی اور اجمی ہے، گورا اور کالا ہے، پڑھیا یا ان پڑھ ہے، جدی گل نو دین اور شریعت بنا کے من کے او دے تے عمل کر کے زندگی کٹی بسر گزر کیتی جاوے، جبکہ آمنہ دے لال دی رائے بھی اللہ فرماتے ہیں جو دنیاوی معاملات اندر ہے میری وحی نہیں ہے، اس نو میرے محبوب نو بھی بعض موقع تے اللہ تعالیٰ نے پابند اور منع فرما دیتا ہے کہ نہ میرے محبوب اے توڑی رائے ہے لیکن اے مناسب نہیں ہے، اے انج نہیں ہے، میری وحی انج ہے۔ اور جتھے کملی والے نو عرشاں دے رب نے پابند فرما دیتا ہے، اتھے کیڑے کائنات دے اندر جس دی رائے نو قیاس نو قول نو اور بات نو دین بنایا جائے، دین اللہ دی وحی دا نام ہے۔ ذرا مل کے ایک دفعہ سارے پیار نال بولو دین اللہ دی، بولو دین اللہ دی وحی دا نام ہے۔ آئیے معزز سامعین توجہ فرمانا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا ان اتبع الا ما یوحى الی، فرمایا کہ نات دے لوگوں میں اللہ دا نبیاں، میں بھی پیروی کردہ تی اللہ دی وحی دی میں پیروی کردہ جے، اور توانو بھی اللہ دا میں قرآن سنا رہے ہیں۔ فرمایا اتبعوا ما یوحى الی، تسی بھی پیروی کرو، اس شے دی پیروی کرو جڑی اللہ میرے تے وحی نازل فرما دینے۔ آؤ ذرا میں حدیث پاک کو ابتدا کرنا چاہنا، میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم دیاں دو بیویاں آپس اندر بیٹھی ہوئی نے، حدیث البخاری اندر موجود ہے، دوویں بیویاں بیٹھیاں نے تے گلاں پیاں کردیاں نے، گفتگو ہو رہی ہے، میں صدقے قربان جاواں تے گلاں کردیاں پتہ کیاں دیاں نے، آدیاں نے اللہ دے نبی اونج تے واری بغیر کدی کسے بیوی دے گھر سونے نبی نہیں آیا کر دے، ادوں ہی آندے نے، کھاندے نے، پیندے نے، رہندے نے، سوندے نے، رات گزاردے نے، جدوں واری ہوندی میرے نبی انصاف فرمایا کر دے سانا، واری بغیر کسی بھی بیوی دے گھر میرے نبی جان دے جایا نہیں کر دے سان۔ ہن سن دے جانا، لیکن اے دوویں بیویاں
اللہ دے نبی دیاں آندیاں نے لیکن حفصہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دیو لاڈلی پیاری بیوی ہے جڑی سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی اور دھی ہے نا اے دوویں بیویاں دیاں نے ہر روز اللہ دے نبی حفصہ دے گھر اندر ضرور جاندے نے جدوں وی ڈیگر دی نماز پڑھ کے میرے نبی نکل دے نے نا تے ادھر پھیرا ضرور مار دے نے تے واہ دیر بیٹھے رہ جاندے نے تے پتہ کرایا تے تحقیق دے بعد پتہ لگیا کہ حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ ماکھی تے شہد نو پانی اندر گھول کے شربت بنا کے اللہ دے نبی دی خدمت کر دیاں سن تے نبی روزانہ ڈیگر دی نماز پڑھ کے حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھرے تشریف لے جایا کر دے سن تھوڑا چر اوتھے بیٹھا رہ جاندے سن تے دوویں بیویاں دیاں نے جڑا ٹائم اللہ دے نبی دا حضرت حفصہ نو ملدا اے او سانو کیوں نہیں ملدا جڑا او دے کول بیندے نے کملی والا ساڈے گھرے کیوں نہیں تشریف لے کر کے آندا ایتھوں پتہ لگدا ہے سوکن دا مسئلہ ایتھوں پتہ لگا ہے کہ فطرت دے طور تے عورتاں ہی ہویا کردیاں نے بولو انسانی تقاضے نے نہ بشری سوکن بہرحال اللہ اکبر سوکن نالے پتہ جنا 100 کن ملن تے 100 10 20 50 70 نہیں 100 کن ملن تے پھر 100 کن ہوندی ہے اللہ اللہ کتھے بات یاد آئی شیخو پورے دے ولی اللہ دے نیک بندے بزرگ اللہ غریق رحمت فرمائے مولانا محمد حسین شیخو پوری سب کو رحمت اللہ تعالی انہاں دے کول ایک بندہ آیا انہاں آکھے جی مولوی صاحب میں ایک مسئلہ آج پوچھنا آیا توڑے کول سفر کر کے آئے ٹائم نکال کے شیخ القرآن فرمان لگے بھی پوچھ کیڑا مسئلہ پوچھنا ہے انہیں کہ جی اے جڑا تسی اکثر تقریر کر دیو شرک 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 تو بچو شرک نہیں معاف ہونا شرک نہ کرے کرو جی شرک دی بخشش نہیں ہے مشرک میں آج یہ پوچھنا آیا بھئی میں جس مولوی کو پوچھا انہیں کہ نہیں شرک نہیں بخشنا ان اللہ یغفر ان یشرک بہ ان شرک ظلم عظیم مختلف آیات نے کہ شرک بڑا ظلم عظیم ہے اللہ نے دلاوا سارے گناہ معاف کر دینے دے پر مل کے بولو شرک معاف کرنا لیکن میں نے اگلی گل کسے مولوی نہیں دسیا بھئی شرک ہوندہ کی ہے پتہ لگے گا تے بچیں گے نا میں آج تو اڈے کو لایا تے مینوں پتہ ہے جویں وڈ نال مسئلہ تسی سمجھاؤ گے نا یہ جی کس بھی نہیں سمجھانا تے مینوں دسو مولوی صاحب شرک کی ہوندا ہے تاکہ میں تے بچا لوکاں بھی دسا کہ اے شرک جے بچو مولوی صاحب فرمان لگے بے تینوں میں مسئلہ دساں گا پر گالے اج رات تو میرے کو رہ شام دا کھانا بھی میرے کو ہوئے گا رات میرے کو آج میرا مہمان پرونا بن رات اتھی سواں گے کٹھے آپاں اے منیاں ڈاواں گے تے مسئلے کران گے تے فجر دی جدو نماز ہوئے گی نا تے نماز فجر دے بعد میں درس دیاں گا تے درس دے وچ میں اے تیرا مسئلہ بیان کر دیں گا تے تو درس سن لویں مسئلہ سن لویں سارے بندے بھی سن لین گے سب دا پلا ہو جائے گا انہیں کہ جی ٹھیک ہے مولوی صاحب اے دے تو تے ہور مینوں کی چاہے دے کہ مولوی صاحب دا مہمان بن جاؤں ہیں جی اللہ مولانا شیخ القرآن محمد حسین صاحب رحمہ اللہ نے اودی چار پائی لگائی اپنے بالکل قریب ترین جو میں پردہ ہے نا ایویں ہن پرلی سائیڈ تے مولوی صاحب دی بیوی انہاں دیاں چار پائیاں گرمیاں دے نال دے موسم اینج کر کے نال تھوڑی ویتی اودی منجی ڈا دتی ادھر بھی پکھا ادھر بھی لگا تے گلاں ہون لگ پیاں تے مولوی صاحب آندے نے پرانا میرا آیا ہے پلیے لوکے اپنی بیوی نو تے سویرے ناشتہ ذرا چنگا بنائی انہیں کہ ٹھیک ہے کہ بھی پرونے ہوندے نے ناشتہ بن جائے گا تسی ٹینشن نہ لو مولوی صاحب تھوڑی دیر بعد پھر آکھیا وہی ناشتہ ذرا صحیح فرسٹ کلاس بہترین ہونا چاہیے او ہن پرونا سنے پیا گلاں میاں بیوی دیاں مولوی صاحب دی تو بیوی دیاں وہ بیوی کہنے لگی بھی ناشتہ بن جائے گا جو کہو گے لسی بھی ہو جائے گی پراٹھے بھی ہو جان گے انڈے بھی ہو جان گے دہی بھی ہو جائے گی سالن ہر چیز ہو جائے گی تو دودھ پتی بھی ہو جائے گی ماشاءاللہ تواڈے منہ پانی پونی تے نہیں آ رہے اچھا سارا کچھ ہو جائے گا لیکن اے ہے مولوی صاحب کہندے نے ناشتہ چنگا ہونا چاہیے پرانا بڑا خاص ہے انہیں کہ جی ہو جائے گا کیڑا پہلی بارے پرانا آیا مول صاحب فرمان لگے نہیں پرانا بڑا خاص ہے عام پرانا نہیں
تو مولوی صاحب دی گھر دی فرمان لگیاں اما جان، فرما دی نہیں ایک کیڑا خاص پرانا ہے جدے بارے بار بار ایڈی تاکید پہ کر دیو؟ فرمان لگے نے پرانا بڑا خاص ہے. انہاں کہ کی خاص ہے؟ فرمان لگے اصل وجہ یہ ہے کہ اللہ دی بندیے انہاں دے کولے رشتہ ایدی ہمشیرہ دا ایک کتے او دا حق شرع نکاح کرنا چاہتے سن تے انہاں دا رادہ میرے بارے بن گئے تے اے مینوں ملن آئے نے تے رشتہ دین آئے نے تے ویکھن تکن آئے نے تے پرونا بڑا خاص ہے تے اے دا ناشتہ چنگا سونا تگڑا کر کے بنائی. او مولوی صاحب دی بھی اٹھ کے بیٹھ گئے. انہاں کہ ہیں اے میرے تے سوکن کتن آئے سوکن پڑ آئے میں تانوں بھی ناشتہ کرا لینی ہے تے تواڈے پرانے نوں بھی. وہ لڑائی شروع ہو گئی. یعنی بول بلا رہا وہ گلاں ہوندی رہیاں الجھ دے رہے بول دے رہے گلاں باتاں او جڑ توں تکرار ہوندی رہی. اللہ اکبر. سویر ہوئے اذان دے ٹائم مولوی صاحب پرانے نے اٹھیا چل بھی مسیتے چلیے. نماز ہوئی. نماز دے بعد مولوی صاحب درس دین لگے. فجر دے بعد فرماندے نے اللہ اکبر میں درس دین لگا تے درس تو پہلے ہی نا او میرا پرانا میں کہنے لگا مولوی صاحب شرک دے موضوع تے درس نہ دے جے کوئی ہور دے چھڑے جے مینوں مسئلہ سمجھ آ گیا. انہاں کہ تینوں کیویں سمجھ آیا؟ اسا کہ مینوں ایتھوں گویڑ لگائے وے جدو ایک بیوی سونکن دے طور تے دوسری بیوی نو برداشت نہیں کر سکدی اپنا شریک نہیں برداشت کر دی تے او وحدہ لا شریک کائنات دا بے نیاز بادشاہ اپنا شریک کیویں برداشت کر سکدا ہے؟ بولو رب بھی اپنا شریک برداشت کر سکدا؟ شریک نہیں برداشت کر سکتا. ادھر سنو نا بات لمبی نہ ہو جائے. میں عرض کر رہے ہیں دوویں بیویاں میرے نبی دیاں گلاں پیاں کردیاں نے. اچھا ہن آپاں پتہ کی کریے؟ اللہ دے نبی جدوں تیرے لان تے تو وی ایہی گل کرنی ہے جدوں میرے اللہ دے نبی آن گے تے میں وی ایہی گل کراں گی. ساڈیاں دوواں دی گل اکو ہونی چاہیے. گل وچ فرق نہیں ہونا چاہیے. کی کہنے جو بھی کھا پی کے آن گے کہنے اللہ دے نبی تواڈے منہ مبارک دے وچوں کوئی عجیب جی سمیل آ رہی ہے نا. انہاں تک میرے نبی تشریف لے کر کے آئے نے. جدوں ایک بیوی دے گھر آئے نے تے او آندی ہے سنیا تواڈے منہ مبارک چوں بڑی عجیب جی سمیل آ رہی ہے نا. دوجی دے گھر گئے تے اوتھے وی اوہی گل نا. تے میرے نبی نے فرمایا ہور تے کچھ نہیں ہے میں حفصہ دے گھروں شہد مکھیوں دے اندر پانی ملا کے تے شربت حل کر کے او مینوں پلاندی ہے او پی کر کے آیا کھا. گل سنو اگر شہد پین دے نال جے انج دی مسئلہ معاملہ تانوں محسوس ہو رہا اونی وی کیا تو وی کہہ رہی ہیں تے پھر میریاں بیویوں گواہ ہو جاؤ اج تے بعد میں نبی اپنے تے شہد حرام کردا واں میں کدی منہ نہیں لاواں گا. میں کدی منہ نہیں لاواں گا. دی وجہ ہے ذرا میرے ال ویکھو نا سر چکو مسئلہ سمجھو توجہ کرو نا. میرے نبی نے شہد اپنے اوتے کیوں حرام فرمان دا کہہ چھڑیا؟ اس واسطے کہہ چھڑیا کہ میرے نبی دیاں بیویاں نے کیا سنیا تواڈے منہ مبارک چو عجیب جی اللہ سمیل محسوس ہو رہی ہے نا. ہن ناراض ہو جاؤ تے بھاویں لکھ وار ہو جاؤ میں مسئلہ ضرور رد کرنا ہے. جڑے میرے بزرگ حقہ پیندے نے سگریٹ پیندے نے پان کھاندے نے نسوار بھیڑا رکھدے نے نشے کر نے نا انہاں دیاں منہاں دے وچوں سمیلاں آندیاں نے انہاں دیاں منہاں دے وچوں بدبو آندیاں نے تے بیویاں لکھ وار آندیاں رہ جاندیاں نے کہ تواڈے منہ دے وچوں بدبو آندی ہے سمیل آندی ہے. بولو چھوڑن واسطے تیار ہوندے چھوڑن واسطے تیار نہیں ہوندے بلکہ کی آندے نے آندے نے اگر عورت دے قریب بیٹھے اللہ یہ کٹھے ہوئے تے منہ جناب لپیٹ لینا ہے یا کپڑا لے لینا ہے لیکن حقہ سگریٹ چھڈن واسطے تیار ہوندے تیار نہیں ہوندے. اور جس نبی کا تم کلمہ پڑھتے ہو اس نبی کو بیویوں نے کہا حالانکہ شہد کتھے تے حقہ کتھے شہد مکھی کتھے تے سگریٹ کتھے لیکن نبی علیہ السلام نے فرمایا اچھا بیویاں دی بات سنی. آپ نے فرمایا اچھا ایسی بات ہے اور آپ ویسے بھی طہارت اور صفائی دا بڑا خیال رکھ دے سن. آپ نے فرمایا کہ آج دے بعد میں شہد منہ نو لانا شاید میرے تے حرام ہے. جدو انیاں گلاں میرے نبی نے فرمائیاں نے سبحان اللہ میں قربان جاواں اللہ نے اسے ویلے وہی نازل فرما دیتی ہے جڑا میرے نبی نے فرمایا کہ شاید میرے تے حرام ہے. بولو میرے نبی دی رائے بولو میرے نبی دی
رائے اور وحی دا فرق سمجھو، یعنی دین رائے دا نام نہیں ہے، دین اللہ دی وحی دا نام ہے۔ میرے معزز سامعین، اے میرے نبی دی رائے آئی ہے کہ میں اج دے بعد شاید نو منہ نہیں لاواں گا، اللہ نے اس ویلے وحی نازل فرما چھڑی ہے، میرے نبی جی جڑیاں شیواں میں حلال کیتیاں نے انہاں نو حرام کیوں فرما رہے ہو؟ کتھے لکھیے؟ اے رب دا قرآن پہ پڑھدا پارا 28 سورہ تحریم ایت پہلی حق دا اعلان پہ کردا، فرمایا یا ایوہ النبی، او میرے پیارے نبی جی، لما تو حرم اللہ اکبر۔ کوئی عربی دا ترجمہ سمجھدا ہوندا اللہ ایمان آسمانہ دیاں بلندیاں نو چھو جاندا، میرا مضمون سمجھ آندا، دین اللہ دی وحی دا نام ہے، دین اللہ دی وحی دا نام ہے۔ اگر میرے نبی بھی ذاتی طور تے رائے دین تے او دین نہیں ہو بن سکدا، کیڑا امام جی دی رائے دین بنے، کیڑا پیر جی دی رائے دین بنے، جدا قول قیاس دین بنے نا، دین اللہ دی وحی دا نام ہے۔ بولو بولو، دین اللہ دی وحی دا نام ہے نا۔ اللہ نے کیسے پیارے انداز نال فرما چھڑیا، فرمایا یا ایوہ النبی، اے میرے پیارے نبی جی، لما تو حرم، کیوں حرام فرما رہے ہو؟ کیوں تسی یہ لفظ کیا ہے؟ کیوں یہ رائے اپنے واسطے اختیار کیتی ہے اس چیز دے بارے؟ یا اللہ کیڑی چیز؟ رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا جیڑی شے میں اللہ نے حلال کیتی ہو تسی کیوں حرام فرما رہے ہو؟ اللہ کا توڑے واسطے میں حلال بنایا ہے تے تسی اپنے واسطے حرام فرمائی جا رہے ہو۔ تب تغی مرضات ازواج کا، اپنی بیویاں دی رضا مندی واسطے، انہاں نو خوش مطمئن کرن واسطے میریاں حلال چیزاں نو کیوں حرام فرما رہے ہو نا؟ اللہ بولو، نبی بھی اللہ دی حلال نو حرام کر سکدا تے اللہ دی حرام نو نبی بھی حرام کر سکدا، اللہ دی حلال نو سونا بھی حرام نہیں کر سکدا تے اللہ دی حرام نو سونا بھی حلال نہیں کر سکدا۔ پھر کیڑا مولوی ہے، کیڑا پیر ہے، کون ہستی ہے دنیا دے اندر جنوں حلال و حرام دے اختیار دے دیتا جاوے نا؟ ہن سن دے جانا، ایتھے میرے نبی دی رائے یہ تے اللہ نے منع فرما چھڑے، مننا پے گا، دین اللہ دی وحی دا نام ہے نا۔ اگلی گل سنو، میں حدیث پاک کرنا چاہنا، میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم جدو مدینے پاک اندر تشریف لے کے آئے نے نا، تے میرے نبی نے ویکھیا کہ میرے نبی دے جڑے یار نے صحابہ کرام نے نا، او کھجوراں دی فصل کاشت کردے سن، کھیتی باڑی کردے سن، جویں تسی منجی کاشت کردے ہو، کڑک کاشت کردے ہو، گنا کاشت کردے ہو نا، ایویں مدینے دے اندر کھجوراں دی کاشت ہویا کردی سی، کھجوراں دی فصل ہویا کردی سی، کھجوراں دا بزنس ہویا کردا سی، کھجوراں دا کاروبار ہویا کردا سی تے کھجوراں نال گزران ہویا کردے سی۔ آج بھی دنیا دے اندر مدینے دے کھجوراں مشہور نے، آج بھی دنیا دے اندر عرب دیاں کھجوراں مشہور نے، کھجوراں دیاں فصلاں، کھجوراں دے باغ، کھجوراں دے کھیت، مدینے دیاں کھجوراں۔ میرے نبی جدوں مدینے پاک اندر تشریف لے کر کے آئے نے، میرے نبی نے ویکھیا کہ صحابہ پیوند کاری فرما رہے نے۔ کی فرما رہے نے؟ بولو ہاں، تھوڑا جو مسئلہ بریک ہے، توجہ کرو، میں سب کوشش کردہ۔ پیوندکاری کر رہے نے، یعنی ملاپ کر رہے نے۔ اللہ یاد رکھو، مسئلہ سنو، کھجوراں دیاں قسماں نے، کئی کھجوراں نر ہوندیاں نے تے کئی کھجوراں مادہ ہوندیاں نے، پتہ ہی؟ کئی کھجوراں نر ہوندیاں نے تے بولو کئی کھجوراں مادہ ہویا کردیاں نے۔ جدو صحابہ اور عرب دے لوگ، مدینے دے لوگ جدو کاش کردے سن نہ پہ جانا، جڑے ویلے اجے کھجی نے ڈسنا نہیں ہے، یعنی اوتا نکلنا نہیں ہے، تنہ نہیں نہ بننا، او دی گکڑ دا، او دے اوتے جڑا نر بھی ہوندا سی او دا دھوڑا دے دیندے سن، چھٹا مار دیندے سن، یعنی پیوندکاری کردے سن، ملاپ کردے سن۔ میں قربان جاواں اللہ دے قرآن تو، اللہ دی وحی تو۔ اج سائنس دس رہی ہے کہ ہر چیز اللہ نے جوڑا جوڑا بنایا ہے۔ اج جانداراں دے بارے
بارے پودیاں دے بارے پرندیاں دے بارے اج سائنس تحقیقاں کر کے دس رہی ہے بیجاں دے بارے اللہ اج زراعت والے دس رہے نے بیجاں دے بارے لیکن صدیاں پہلے اللہ دے سنے نبی نے اللہ دا قرآن سنا چھڑیا لوگو ہر چیز اللہ نے جوڑا جوڑا پیدا فرمائے اللہ میرے نبی نے جدو یہ مسئلہ ویکھیا نا میرے نبی نے سنیا تو میرے نبی فرمان لگے میری تے سمجھے گل نہیں آ رہی تو اڈی اے جو کوئی تسی کر دیو مینوں تے سمجھ نہیں آ رہی میرا تے عقل کام نہیں کر رہے مینوں کوئی سمجھ نہیں تو اڈے مسئلہ آ رہا اللہ اتنی گل کیتی ہے نا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے میں قربان چاہواں جدو انی گل کیتی ہے نا میرے نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو تے میرے نبی دے صحابہ چپ کر گئے پر نبی دی گل نو اندر گنڈ مار لئیے سبحان اللہ ایک دفعہ کہو گا پیار نال سبحان اللہ گوڑے چھوڑے چھاڑ کے سجی وہاں چک کے کہو گا سبحان اللہ صحابہ نے کملی والے دی گل دی اپنے اندر گنڈ مار لئی ہے نا اگلا سال آیا تے صحابہ نے ملاپ نہیں کیتا پیوندکاری نہیں کیتے ایویں کھجیاں دی فصل کاش کر چھڑی ہے نا اللہ اکبر تے جڑے ویلے کھجوراں لگ گئیاں پک گئیاں اللہ اکبر فصل توڑی گئی ہے نا تے صحابہ کرام جمع کے مسجد نبوی دے اندر میرے نبی دے کول آ گئے نے تے میرے نبی فرماندے نے کی گل ہے بھائی آندنے اللہ دے پیارے نبی جی تسی فرمایا سی نا کہ تہاڈی گل مینوں سمجھ نہیں آ رہی فرمایا جی فرمایا سی تے صحابہ عرض کردے نے سنیا پھر اسی تے تہاڈی گل نو گنڈ مار رہی تے عمل کر چھڑیا اسی تے اپنی فصل تے کاشت اوویں کر چھڈی ہے لیکن نتیجہ کی نکلے نا ساریاں کھجوراں جڑا اس سال پھل توڑے ساریاں ہی خسی نکلیاں نے اللہ او سونیا ساری خسی نکلیاں نے گکڑ دے بغیر گکڑ والی جڑی کھجور ہوندی او دا اپنا مزہ ہوندا ہے گکڑ والی کھجور دا بولو اپنا مزہ ہوندا ہے اللہ تانوں مدینے دیاں کھجوراں کھواوے اس طرح سمجھو نا اس طرح سمجھو بچیو نوجوانوں بزرگوں میری مائیاں بنا اس طرح سمجھو نا جویں بندہ گوشت کھاندے نا بھائی جان تے اللہ اکبر گوشت کھاندے آتے آندے ہو ہڈی والی بوٹی دا اپنے ہی مزہ ہویا کردہ ہے نا اس طرح گکڑ والی گٹھلی والی کھجور دا اپنا ایک مزہ تے ٹیسٹ ایک ذائقہ ویرائٹی ہویا کردی ہے نا گوشت ہڈی والی بوٹی دا کئی ویسے آتے ہیں کہ بوٹی گول ہونی چاہیے لیکن ہڈی والی گولی دی گول بوٹی دی اپنی لذت ہویا کردی ہے نا تے کئی گوشت لین واسطے جاندے نے نا انہوں نے اپنی الگ الگ کہاوتاں تے مثالاں بنائی ہوئی نے کی آندے نے لے کے آویں سینہ بھاویں لگ جائے مہینہ لے کے آویں پوٹھ نہیں تے آویں اٹھ ہے جی مختلف گوشتاں دے بارے مثالیں بنی ہوئی نے اللہ اکبر لیکن میں یاد کرنا چاہنا اللہ میں یاد کر رہا کہ جڑا ہڈی والا گوشت بوٹی ہوندی ہے نا دا اپنے ایک لطف اور ٹیسٹ ہویا کردا ہے نا میرے نبی دستی والا گوشت پسند فرمایا کردے سن دستی والا گوشت میرے نبی پسند کرایا فرمایا کردے سن بہر حال حلال چیزاں حلال جانور گوشت ہویا کردا ہے نا تے میرے نبی نو صحابہ کردے نے سونیا کھجوراں ساری خسی ہویاں نے اگے پورے عرب دے اندر مدینے دی کھجور نو گاہک انج پہ جاندا سی اللہ شام دے ملک تک ساڈیاں کھجوراں جاندیاں سن پہلے ہی بکگا ہو جاندیاں سن تے بڑا منافع آندا سی سونیا پورا مدینہ بھریا پے سارے دے کھیت بھرے پے نے منڈی بھری پئی ہے لیکن گاہک ہے ہی کوئی نہ سونے اے ہوئی کاروبار سی اے ہوئی روزگار سی اے تے مندہ پہ گیا دیوالیہ ہو گیا گھاٹا پہ گیا اے جی کئی کاروباری آندے جی کرونا دی وجہ تو لاس ہو گیا نقصان ہو گیا ہیں جی فلانی سڈی پہ گئی فصل خراب صحابہ نے سونیا اے کی بنیا پورا مدینہ بھرے پہ کھجور لیندے کوئی نہیں تو سال کیویں لنگے گا کی کریں گے جدو اے گل نبی علیہ السلام دے سامنے صحابہ نے رکھی ہے نا تے میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سارے مسجد کٹھے ہو جاؤ کٹھے ہو گئے مسجد سارے جمع ہو گئے جدو مسجد نبی دے اندر سارے کٹھے ہوئے نے جمع ہوئے نے تے میرے نبی نے خطبہ ارشاد فرمایا آپ نے کی خطبہ ارشاد فرمایا اللہ اکبر سن سے حدیث پاک دے تینوں میرا عنوان سمجھ اندر آ جائے گا کہ دین اللہ دی وحی دا نام ہے اللہ میرے نبی بھی اگر دنیاوی طور تے کوئی رائے دین تے او دین نہیں بن سکتی میرے نبی نے صحابہ نو جمع کر لیا ہے مسجد اندر تے کی میرے نبی نے اعلان فرمایا ہے آپ نے فرمایا صحابیو جدو میں تو انو کوئی دنیاوی معاملات اندر مشورہ
مشورہ دیواں رائے دیواں اگر صحیح ہوئے تے قبول کر لیا کرو اگر مناسب نہ ہوئے تے مینوں دس چھڈیا کرو آقا کیوں فرمایا فَإِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ میں بھی تے توڑے طرح ایک انسان آنا انسان ہونے دے ناتے میرے نبی نے فرمایا اگر دنیاوی طور تے میں تونوں کوئی گل کراں مشورہ رائے دیواں تونوں پسند نہ آئی یا وہ بہتر نہ ہوئے تے مینوں دس چھڈیا کرو نہ عمل کریا کرو ہاں ہاں گل سنانا اگر میں اللہ دے دین دے بارے کوئی توڑے نال گل کراں کوئی وحی دی میں گل کراں تے او دے تو سر نہ چھڈیا کرو دنیاوی معاملات اندر دنیاوی کاروبار دھندیاں تے گلاں باتاں دے اندر میں رائے دیواں تے میری بھی رائے انجی ہویا کر دیئے جویں کسی انسان دی رائے ہویا کر دیئے میری رائے انجی ہویا کر دیئے جویں کسی بشر دی رائے ہویا کر دی ہے انما انا بشر مثلکم میں بھی تے توڑے طرح انسان آنا تے جدو دین دی گل آئے پھر میں دین دے معاملے اندر اللہ دے معاملے اندر میں دھوکہ نہیں کھا سکدا غلط نہیں کر سکدا کیونکہ دین اللہ دی وحی دا نام ہے دین اللہ دی وحی دا نام ہے اللہ اکبر میرے نبی دین دے بارے اندر جدوں ہی بول دینے اللہ دی وحی نال بول دینے کتھے لکھیے اے رب دا قرآن پہ پڑھ داں سورہ نجم ایتاں پہلیاں 4 تے حق دا اعلان پہ کردہ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى اللہ او دنیا دی گل سی ہن دین دے بارے سن لینا فرمایا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى فرمایا جدو دین دے بارے میں بولا تے پھر میں اللہ دی وحی دے نال بولیا کردا ہاں اللہ اکبر دین اللہ دی وحی دا نام ہے نا اللہ اکبر تے ویسے اللہ نے قرآن پاک اندر میرے نبی نو حکم ارشاد فرما چھڑیا ہے اللہ سننا ذرا قرآن پاک اور پڑھنا چاہتا ہاں اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک فاعف عنہم واستغفر لہم آگے کی فرمایا بھائی جان فرمایا وشاورہم فی الامر فرمایا او میں ترجمہ سنو ترجمہ فرمایا میرے نبی اگر تسی سخت دل ہوندے یا بد مزاج یا تنخو ہوندے تے توڑے نیڑے کدی بھی نہ صحابہ کر کے بیندے اے جڑا فارس چھڑ کے سلیمان آئے بیٹھے کدی نہ فارس چھڑ کے آندہ اے جڑا بلال کدی نہ حبشہ چھڑ کے توڑے کول ڈیرا لاندہ اے کدی نہ صہیب روم چھڑ کے توڑے کول آ جاندہ اے سارے تاں توڑے کول آ کے دیوان نوار ڈیرے لا کے بیٹھے ہوئے نے کہ تو انہوں اللہ نے اخلاق والا بنایا ہے ہن تسی پتہ کی کرنے اللہ آرڈر ہوئے وہی آ رہی ہے فرمایا فاعف عنہم انہاں نو معاف کر دینا ہے واستغفر لہم جنہاں کول غلطی ہو جاوے تے میں رب کول انہاں واسطے بخشی دی دعا کر کے گناہاں دیاں معافیاں کروانیاں ہیں اگے کی اللہ نے فرمایا میرے پیارے نبی جی سننا قرآن تڑپ جانا مسئلہ سمجھ آئے گا کہ دین اللہ دی وحی دا نام ہے رائے اور وحی دا فرق سمجھو اگے اللہ نے فرمایا میرے نبی جن نے صحابہ نے توڑے ابو بکر عمر عثمان بلال صہیب اے جن سارے مہاجرین انصار توڑے یار ہیں نہ میرا فیصلہ سن لو میرا حکم سن لو میری وحی سن لو اللہ ڈروے فرمایا وشاورہم فی الامر اللہ اکبر وشاورہم فی الامر اللہ تو انہوں کیا پتہ ہے میں کتھے پہنچ گیا ہاں تے کیڑی بلندی دی پرواز تے میں سفر کر رہا ہاں اللہ نے قرآن پاک اندر فرمایا وشاورہم فی الامر اللہ اکبر کیڑی وڈی منج دی گل آئی ہے کیڑی وڈی میں مسلک دی گل کر گیا وشاورہم فی الامر میرے پیارے نبی جی کملی والیا سونیا محبوبہ جی اللہ فرمایا انہاں صحابہ دے نال مشورہ کر لیا کرو کی کر لیا کرو بولو کون کہہ رہے کنوں کہہ رہے
کملی والے نو جدے تو اللہ خدا دی خدای اندر کوئی نہیں ہے سونیا شاورہم فی الامر انہاں نال صلاح کر لئی کرو مشورہ کر لیا کرو تے رائے رلا لئی کرو پوچھ دس کر لیا کرو ہن میں تینوں اللہ دا واسطہ دے کے یاد کراں گا جتھے اللہ اپنے نبی نو کہہ رہے نے کہ صحابہ نال مشورہ کر لیا کرو اے نبی دی گل ہے اے اللہ دا حکم ہے اے نبی دی رائے دے متعلق ہے کہ مشورہ لے لیا کرو صلاح کر لیا کرو کیڑا پیر ہے دنیا دی اندر کیڑا مولوی ہے دنیا دی اندر کیڑا گدی نشین ہے دنیا دی اندر کیڑا بزرگ ہے کیڑا امام ہے کیڑا فقیہ ہے کیڑا محدث ہے جدی رائے تے قیاس تے قول نو حرف آخر تے حجت مان کے دے نا تے مذہب بنا کے تے شریعت دا درجہ دے کے زندگی اندر اختیار کیتا جاوے بولو ایسا کوئی ہو سکدا نہیں ہو سکدا اللہ اکبر آؤ ذرا سنو تے صحابہ دی محبت تو قربان جاوانا اللہ اکبر اے او صحابہ کملی والے دے میرے نبی نے ہمیں گل کیتی ہے تے بولو صحابہ کرام نے حالانکہ میرے نبی نے حکم نہیں فرمایا سی آپ نے حکم نہیں فرمایا سی بھئی اس طرح نہ کرے جے یعنی کیوں کر دیو نہ کرو آپ نے اتنا فرمایا سی میرے صحابہ جی آقا فرمایا تواڈی کاشتکاری تواڈی فصل ہے تواڈا زمیندارا مینوں تے طریقہ سمجھ اندر نہیں آ رہا تے صحابہ نے نبی پاک دے اللہ اکبر رائے تے عمل کر لیا بولو رائے نو بھی جان دیتا نہیں جان دیتا اے نبی دے صحابہ ہیں جڑے پیارے نبی نال پیار کرن والے ہیں اے جڑے میرے نبی دے نال محبتاں کرن والے ہیں قسم رب دی حدیثاں دے اندر موجود ہے نا صحابہ کرام ہسن لگ جاندے سن اللہ اکبر پوچھ دے سن لوگ صحابیو ہسدے کیوں پیو آندے سن اللہ دے نبی ہسدے پینے تے اسی وی ہسن لگ گیا اللہ دے نبی چہرے مرجھا لیندے سن دے پریشان ہو جاندے سن لوگ آندے سن گل کی ہوئی ہے مسئلہ کی بنے صحابہ دے سن کوئی پتہ نہیں ہے بس نبی نو پریشان ویکھے تے سی اپنے چہرے لٹکا لینے پریشان ہو گیا وہ ایڈیاں محبتاں کرنے والے میرے نبی دے صحابہ بولو کون نبی دے صحابہ اللہ اکبر تائیں تے پھر مینوں کہہ لین دے سادہ جی گل بیانا سونے نبی دے وہ ذرا صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ اے ماشاءاللہ چھوٹے ہی بول دے نے جڑے معصوم نے جنہاں دے ذمہ گناہ ہی کوئی نہیں ہے اے بول دے پے نے نیکیاں لیندے پے نے تے اے چپ بیٹھے نے جڑے گناہاں دیاں پنڈاں چائی کمائی بیٹھے نے تسی بولو تا کہ اللہ گناہ معاف کرے اللہ راضی ہو ایمان تاز ہو ذرا سجی وہاں چوک کے کہو سبحان اللہ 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 اور ذرا محبت پیار نال صحابہ کرام دیاں توہیناں کیتیاں جا رہی نے گستاخیاں کیتیاں جا رہی نے آئے دن لوگ باز نہیں آندے تے پھر تسی محبت نال پڑھ لو میرے نال اگر صحابہ نال پیار ہے میں پڑھنا ہے تسی کہنا ہے واہ واہ صحابہ کی کہنا ہے ماشاءاللہ جی میں تو انہوں اگے یاد ہے ماشاءاللہ کی کہنا ہے بولو بس واہ واج کر دے اس صحابہ دے بارے اور کر رہے ہیں سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ مومنت فرض ہر آن بولے مومنت فرض ہر آن بولے جے تائیں اے چل دے اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ اگلی گل سنو محبت دے نال جنہ سب کفر دے ہن زور توڑے جنہ سب کفر دے ہن زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے او سمندر والے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے دریا جنانو دے تیرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ اگلی گل سنو محبت نال پہلا تو پہلے جڑے چار یار
پہلا تو پہلے جڑے چار یار صدیق عمر تے او غنی قرار چرچے جنان دے ہر جا صحابہ واہ واہ صحابہ اللہ اکبر پھر میں اعلان کرنا چاہنا حق دا جو نبی دے یارن او علی دے یارن جو نبی دے یارن او علی دے یارن جو علی دے یارن او نبی دے یارن جو نبی دے یارن او علی دے یارن جو علی دے یارن او نبی دے یارن ودے ہائیں دسیندے ہر جا صحابہ واہ واہ صحابہ اللہ اکبر پھر میں دعوت فکر دینا چاہنا حق دا اعلان کر کچھ تو بھی من لے انسان بن جا کچھ تو بھی من لے انسان بن جا نہ ضد بنا کے شیطان بن جا نہ ضد بنا کے شیطان بن جا جنت ہے جنت نو جیندے ہے چا صحابہ واہ واہ صحابہ اے میرے نبی دے صحابہ ناؤدرہ میں اگلا مسئلہ عرض کرنا چاہنا سنو توجہ محبت اور پیار نال گزارشاں عرض کرنا چاہنا لوگوں سن دے جاؤ نا پیار اور عقیدہ دیا گلنا اور دلائل تے غور فرما دے جاؤ نا دین اللہ دی وحی دا نام ہے آؤ در اگلی گزارش سنو نا میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم بدر دن در آئے ہوئے نے بدر دن اندر میرے نبی ایک دن پہلے آگئے میرے نبی بدر دن در آگئے نے اپنے ساتھیاں نو لے کے صحابی نو لے کے ایک دن پہلے آگئے نے ایک دن پہلے بدر دن میدان اندر آگئے نے جاؤ ذرا حدیث یا کتابہ دی اندر ذرا بدر دا نقشہ تے پڑھو نا علماء اکرام کو لو پوچھو نا ایک دن میرے نبی پہلے صحابہ نو لے کے بدر دن در آگئے نے جدو آگئے نے نا تے میرے نبی فرماتے نے ایدرو اونا دا لشکر آ رہے کافران دا ایس پاسویں جان گے نا تے ایتھے سانو کیڑی سمت اختیار کرنی چاہی دیئے کیڑے پاسے سانو بینا چاہی دے کیڑے پاسے سانو کھلونا چاہی دے کیڑے پاسوں سانو پڑاؤ ڈالنا چاہی دے کیڑے پاسوں سانو حملہ کرنا چاہی دے بلا میرے نبی ایک دن پہلے کیوں بدر دن درا گئے نے صرف سمت اختیار کرن واسطے سمت پاسا سیڈ اختیار کرن واسطے ترتیب لگان واسطے سارے صحابہ حاضر نے تے میرے نبی فرما دے نے آپ فرما دے نے ایتھے اسی اپنا پڑاؤ ڈالاں گے خیمے ایس جگہ چون گے میرا خیمہ ایدر ہوئے گا اے کنواں ہے بدر والا تے آپاں ایتھے اے اپنی جگہ ہوئے گی مل لو پہچان لو دیکھ لو کل جنگ ہوئے گی میں تنوں آج تاں لے آیا وہاں ایس جگہ تو آپاں لڑائی کرنی ہے کافرہ دے نال نا انی گل میرے نبی نے کیتی ہے ایک میرے نبی دن ساری صحابی ہے او دے چہرے دے رنگ اڑ گئے چہرے دے رنگ ہی نہیں اڑے بلکہ زارو قطار رونا شروع ہو جاندے اللہ اکبر صحابی رونا شروع ہو جاندے نا زارو قطار صحابی رونا شروع کر دیندہ ہے جدو رو رہے نا لیکن میرے نبی دے سامنے اچھا بولدہ نہیں ہے کون پاور رکھ دے کون طاقت رکھ دے جڑا میرے نبی دے سامنے اچھا بولے جڑا سامنے آکے گل کرے اللہ دے محبوب دا مقام تے روب تے شان اللہ نے ایسا بنائے نا ایک کوشش کر کے آہستہ آہستہ ہولو ہولو مٹھا مٹھا سرکار دے نیڑے صحابہ دا بجمہ چیر کے قریب آ گیا تے میرے نبی نو عرض کر دے ہولے لفظاں دے نالاں دے سونیا اے جڑی جگہ ملی بیٹھے جے چونی بیٹھے جے متھی بیٹھے جے اے نامزد کیتی بیٹھے جے جڑی سمت اختیار کل اساں لڑائی کرنی ہے فرمایا ہاں کی گل ہے آندے سونیا اے تے تانوں ہی پتہ ہے نا جننے تواڈے صحابہ نے میرے وچوں انہاں چوں کوئی بھی جنگ دا زیادہ
مہر نہیں ہے. اے ابو بکر عمر عثمان علی جننے بھی نا جڑی مہارت اللہ نے مینوں جنگ دی دیتی ہے, جڑا تجربہ اللہ نے مینوں لڑائی دا دیتا ہے, جڑا اللہ نے مینوں ڈھنگ دیتا ہے, جڑا گر اللہ نے مینوں عطا فرمایا ہے. جویں پرانے وقتاں دے اندر لڑائیاں دے سوٹیاں نال تے ڈانگاں نال ہویا کردیاں سن, یا ایڈیاں لمبیاں ڈانگاں ہوندیاں سن تے اگے برچھے لگے ہوندے سن. بچے نوں نہیں پتہ, وڈیرے نوں پتہ ہوئے گا. تے کئیاں دے وچوں کئی بندے سوٹی چلان دے بڑے مہر ہویا کردے سن, لڑائی دے بڑے دھنی ہویا کردے سن. اے انصاری صحابیاں دے سونیاں اے ساری تواڈے صحابہ مندے نے کہ میرے تو وڈا کوئی مہر نہیں ہے جنگ دا, فنون جنگ دا, فن حرب تے لڑائی دا میں ماہر ہاں. میری زندگی لنگ رہی ہے لڑائیاں کردیاں ہویا. میرے نبی نے فرمایا گل کیے, صحابی دی چیخ نکلیے, آندے سونیا اللہ نہ کرے, اللہ کدی بھی نہ کرے سونیا اسی ہر جاواں گے, اسی ہر جاواں گے سونیا, اسی شکست کھا جاواں گے. میرے نبی نے فرمایا کی ہوئے انج کیویں کہہ رہے ہیں؟ اللہ اکبر آندے سونیا ایک چھوٹی جنی میں عرضی کرنی ہے, قریب آیا وا مہربانی فرماؤ, ناراض نہ ہونا اپنے پروانے انصاری صحابی نال. فرمایا بول. آندے سونے اے جڑی تساں جگہ ملی ہے نا, جس جگہ تے کل اسی کھلو کے لڑائی کرنی ہے نا, انی گل دسو ہن جڑا بندہ جاگ دے اللہ ایمان تاز ہوئے گا, اللہ راضی ہوئے گا. میں نہیں کہنا میں بھی نہ کی دی سبحان اللہ رک دیے. جڑا بندہ سمجھ تے عقل والے جنوں مسئلہ سمجھ آ رہا ہے, میری محنت سٹھا پہ رہی ہے اور تنوں پتہ لگ رہا ہے کہ توڑا خطیب محنت کر دے, تنوں کچھ دن دے سنا دے پڑ پلے گل پاندے نا. صحابی قریب ہویا, آندے سونا نکی جنی مینوں گزارش ہے جواب دیو نا. فرمایا کی ہویا ہے, کی آندے پیا کہ اسی کل ہر جاواں گے. آندے سونے ایک گل مینوں دسو نا. فرمایا بول کیڑی پوچھنا چاہندا ہے؟ آندے سونیا اے تواڈی رائے ام بالوحی. ہائے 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 اللہ اکبر کبیرہ. اللہ کوئی دماغ الگ اللہ بس یاد کر کے لے جائے موتی تے پھولنے. اللہ اکبر. صحابی نے سنایا جڑی جگہ دی سلیکشن کیتی ہے تعین فرمایا نا اے تواڈی رائے وے یا اللہ دی وئی ہے, اللہ دی وئی نال فرمایا جے یا اپنے ولو رائے دیتے جے. میرے نبی نے فرمایا نہیں او سونے انصاری صحابی اے وئی نہیں ہے تے میں اپنی رائے دے رہا ہاں. خدا دی قسم لوگو صحابی دا چہرہ خوشی نال چمک گیا تے مسکران لگ پوندا وے. جدو مسکران لگ پیا نا, مسکران لگ پیا تے صحابہ نے ہن ہسن کیوں لگ گیا وے؟ آندے اللہ دے نبی ہن میں گارنٹی نال کہنا کہ انشاءاللہ کل فتح ساڈی ہوئے گی. اللہ اکبر. فتح ساڈی ہوئے گی. فرمایا کی چاہنا ہے؟ آندے سونیا جے تواڈی رائے ہے تے میں مشورہ دینا چاہتا ہوں, اے جگہ لڑائی واسطے مناسب نہیں ہے, ایتھوں ہو کے اسی نہیں لڑنا, آپاں اے جگہ نہیں ملنی, آپاں جگہ چینج کریے, اے جگہ لڑائی دے واسطے مناسب نہیں ہے. اللہ جے تواڈی رائے ہے تے پھر میں اللہ دا شکر ادا کردا ہاں. اللہ تے جے اللہ نے وحی کیتی سی تے پھر تے میرے بولن دی جرت نہیں ہے, وحی دے اگے دم مرن دی اجازت نہیں ہے نا. میں یاد کر رہا لوگو دین اللہ دی وحی دا نام ہے, دین اللہ دی وحی دا نام ہے نا. آدھرا آخری حدیث پاک میں تیرے سامنے سنا کے اپنا عنوان مکمل کردا چاہواں. آدھرا سن محبت اور پیار دے نال میرے نبی سونے محمد پیار نال پیار نال پیار نال ایکو جی آواز نال ذرا تڑپ کے کہو صلی اللہ علیہ وسلم. میرے نبی مدینہ پاک مسجد نبی دے اندر تشریف لے آ رہے کھانا. ایک میرے نبی دا صحابی ہے, نام یاد کرو. اللہ اکبر. حوالے دا میں ذمہ دار, صحیح روایت ہے, بخاری مسلم پڑھو. میرے نبی نے فرمایا ایک میرے نبی دا صحابی, او دا نام حضرت مغیث کہو رضی اللہ تعالی ماشاءاللہ ماشاءاللہ رضی اللہ تعالیٰ عنہ. اے شادی شدہ صحابی ہے میرے محترم, میرے مکرم, میرے بھائی جان, میرے معزز قریب دور تو آنے والے ہو. ایدی بیوی دا نام ہے سیدہ بریرہ رضی اللہ تعالیٰ. بولو بولو صحابی دا کیا نام ہے؟ بولو نا سر چکے کی نام ہے صحابی دا؟ حضرت مغیث رضی اللہ تعالی عنہ. عام طور تے مغیث نام ہوندہ ہے, ڈاکٹر مغیث, فلاں مغیث, مغیث صحابی دا نام سی رضی اللہ تعالی. اور اس دی بیوی دا نام ہے سیدہ بریرہ کہو رضی اللہ تعالی.
رضی اللہ تعالیٰ جڑی گل میں سمجھانا چاہتا ہوں، اے جڑے دوویں میاں بیوی نے نا، اے دوویں غلام نے، دوویں میاں بیوی زر خرید غلام، حضرت مغیث رضی اللہ عنہ بھی غلام اور بیوی بھی غلام، لیکن اللہ دی رحمت کے دونوں مسلمان، گھر والا صحابی ہے تے گھر والی صحابی ہے، سبحان اللہ اکبر۔ عجیب اتفاق ہویا بھئی جڑی دی گھر دی سی نا حضرت بریرہ رضی اللہ عنہ، اللہ تینوں حیاتی زندگی ایمان والی دے، وہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دی بڑی سہیلی سی، بڑی دوست، عورتاں دی بھی دوستی ہوندی ہے نا، جو مرداں دے دوست ہوندے نے عورتاں بھی سہیلیاں ہوندی ہیں۔ اے بریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عائشہ رضی اللہ عنہ دی بڑی دوست سی، سن سے دوست بھی سی تے نالے شگرد بھی سی، نالے امی عائشہ رضی اللہ عنہ کو دین دا علم پڑھ دی سکھ دی سی تے نالے دوست بھی سی۔ بعض شگرد ہوندے نے نا جڑے استاداں دے شگرد بھی ہوندے نے تے دوست بھی ہوندے نے، اور انہیں جدوں کم کاج کرنا نا، جدر غلام سی انہاں دے کم کار کرنے تے جو ہی کمہ تو ویلے ہونا نا تے سدھا حضرت عائشہ کو، پھر جدوں کم دا ٹائم ہونا پھر انہاں کول چل جانا اپنے مالکاں کول، اوتھے کم دھندا کرنا تے جائیں ویلا ہونا نا تے سدھا حضرت عائشہ کو نبی پاک دے گھر گپ شپ لگانی، ماحول دینا، دین پڑھنا سکھنا۔ حضرت بریرہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دی دوست اور سہیلی سی، کہو سبحان۔ آؤ ذرا سن ہن جڑی گل میں انتظار کرن لگا ہاں نا، سہیلی سی دوست سی نا تے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کول جدوں اٹھ کے جان لگ دی ہے نا بریرہ تے حضرت عائشہ دی سن بہ جا بریرہ کدھر چلیے، ہاں دی ہن میں جانی ہاں، وہ پھر غصے ہون گے، تانوں پتہ ہے میں تے غلام آنا تے انہاں دے کم نے تے پھر میں کرنے نے تے میں پھر کر کے ہنے آئی، جو ہی ویلی ہوواں گی میں نباڑ کے آ جاواں گی۔ اللہ اکبر، میں گلاں چل رہی نے، دوستی چل رہی ہے، شاگردی چل رہی ہے نا تے سیدہ طیبہ طاہرہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آج بریرہ نو آدیا نے، بریرہ جی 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 لکھوار جی کراؤں ام المومنین جناب عائشہ رضی اللہ عنہ کی حکم ہے۔ فرمایا آج جاویں گی نا جدو اپنے مالکاں کول تو نال گل کریں والا تینوں آزاد کر دینے، جا کے پوچھیوں نا کولو والا تینوں آزاد کر دینے۔ میں آزاد میں مالکہ کولو پوچھا، خوش ہوئی، جھومی اٹھ کھڑی ہوئی، میں ہونے جان دیا۔ اللہ اکبر، حضرت عائشہ مگر ساتھ کے فرما دیا نے گل سن جو کہن نہ تینوں آزاد کر دیاں تے پھر انہاں کولو اگلی بار گل بھی پوچھ نہیں وی تینوں آزادی دا تیرا کی لین گے، کی لین گے، ساری گل پوچھ کے آئی ہیں۔ اللہ اکبر، خوشی نال جھومدی جا رہی ہے نا تے آندی حضرت عائشہ رضی اللہ عنہ آندی ہے پھر مینوں رہا کروانا چاہندے جے، میرے تے پیسے لگاؤ گے، اللہ اکبر مینوں خرید کے آزاد کرو گے نا۔ حضرت عائشہ مسکرا کے آندی نے تو جا پتہ تے کر، کوشش میں کراں گی، کرم خدا کر دے گا۔ اللہ اکبر، پتہ لگتا ہے لوگوں بیبیاں عورت ذات ہو کہ دین دے اندر بڑیاں انہاں دیاں خدمات ہیں، دین دے اندر بیبیاں دیاں بھی بڑیاں قربانیاں ہیں، اور عورتاں بھی بڑے بڑے پاڑے مل جاندیاں نے تے پاڑے پڑ دیندیاں نے، دین دا ایمان دا جذبہ کر موجود ہوے نا۔ حضرت عائشہ دے کول آ گئی ہے، آندی ہے سونیاں امی جان او مومنہ دی ماں، او مینوں آزاد کر دینے، رہا کرنے تے انہاں کچھ لیندے نے، اے بڑی تفصیلی بات ہے نا۔ حدیث بخاری اندر میں اختصار نال ایک گل اپنے عنوان دی تانوں سنانا چاہنا، پھر کتے پوری سنا دیاں گا واقعہ۔ بہرحال عرض ہے کہ سیدہ عائشہ نے جناب بریرہ نو رہا کروا چھڑیا، اونچی کہو سبحان اللہ، رہا کروا چھڑیا۔ تانوں پتہ ہے نا دوست مخلص ہون، دوست مخلص ہون تے دیندار ہون تو پھر دوستاں دا خیال کر دیں۔ حضرت عائشہ نے رہا کرا لیا، پیسہ حضرت عائشہ رضی اللہ نے جو کچھ اپنے پلوں گھروں لایا اور لے کے حضرت عائشہ نو عرض کر دیا بریرہ ہن پھر میں تواڈے گھر تواڈی غلام بن کے رہ لواں گی، ایتھے غلامی بھی کراں گی تے نالے رب کولوں جنتاں بھی کھٹاں گی۔ او انہاں دے کم کردی ساں، اے نبی دا گھر ہے، تسی مومنہ دی ماں جے۔ امی عائشہ فرماندی نے نہیں بریرہ
آئی کر بیٹھی کر گپ شپلائی کر تیرا اپنا گھر ہے سبق پڑھی کر دین سکھیا کر مسئلے حدیثاں قرآن دا میرے کو سبق لیا علم پڑھیا کر لیکن تو ساڑی بھی غلام نہیں ہے میں تیرے تے پیسے لائنے تینوں اللہ دی رضا واسطے میں آزاد کر دیتا ہونے تھے ایک مسئلہ ہے تو جو ہے سارے تھی خوش بیٹھے جے ہاتھ کھڑا کرو خو ماشاءاللہ اچھا جڑے جڑے میرے تو تانگ نہیں اچھا چلو مسئلہ سن لو مسئلہ ہے کوئی گل خیر ہے آپس دی گل ہے گھر دی گل مسئلہ یہ ہے کہ اگر دو میاں بیوی غلام ہون غلام خاوند رہائی پا جائے آپو یا کوئی انہوں رہا آزاد کروا دے اس خاوند دی مرضی دی گالے بیوی انہوں نکاح اندر رکھے تے پاویں دوسرا پہلو اگر دو میاں بیوی مسلمان نے انہوں دا نکاح ہے اور دو میں غلام نے تے بیوی آزاد ہو جاندی ہے ایچے میں بریرہ دا مسئلہ میں کر رہا بیوی آزاد ہو جاندی ہے رہا ہو جاندی ہے اس بیوی دی مرضی دی گالے اپنے غلام خاوند دے نکاح اندر روے یا نہ روے اور دیکھو رہائی پانا چاہے تے پا سکتی ہے اے شریعت دا مسئلہ ہے بولو ایک ہی شریعت دا مسئلہ ایک جگہ تے میں حدیث پاک پڑھ دیتی ایک منڈا اور بیوی تو تانگ سی انہیں کہا جی میرا مسئلہ سخت ہو گیا حدیث آگئی میں حقیقہ وہ ساکہ میری گھر دی غلام ہی ہے غلام وہ ساکہ میرا تو کر دی کاکھ نہیں ہے 8 پارچے بھی گھنٹے پہ کی کر دی رہن دی جدو کچھ ہوتے انہاں دی سوار دی انہاں دے کام کر دی سارا کچھ مال ڈنگر دا گنان پکان جھاڑو بکر ہر ٹیم ہوں دی غلام ہی ہے تو پھر میں تو پھر چھاڑے میں کہا نہیں غلامی تو مرادے ہے کہ وہ مسلمان ہے کسی غیر مسلم دی محکومیت حاکمیت اور غلامی دے اندر ہے اگر بیوی آزاد ہو جائے اگر اس دی مرضی ہوئے خاوند دے نکاح اندر نہ رہنا چاہے تے شریعت انہوں اجازت دین دیا انہوں کوئی گناہ پابندی ہو سکتی ہونے انجی مسئلہ نہیں ٹھیک ہے اللہ ایتھے مسئلہ میں بن گیا حضرت بریرہ رضی اللہ عنہ جدو آزاد ہوئیاں نے تے گئیاں نے اپنے گھر آنے دے کول ذرا میں تو چیک کرنا چاہنا ذرا توڑا دماغ حافظہ بھی میں نو پتہ چل جائے نا حضرت بریرہ رضی اللہ عنہ دے گھر آنے دا والا کی نام سی وہ معاشر تو یاد ہو گیا حضرت مغیث رضی اللہ تعالیٰ نے کول گئیے آندھئے مغیث مغیث میں آزاد ہو گئیاں آزاد ہو گئی ہیں فرمایا ہاں آزاد ہو گئی کنے پیسے لائے نے کنے کرایا مسکرا کے آندھئے میری استادنی نے مومنہ دی ماں نے نبی دی بیوی امی عائشہ نے آزاد کروائے آزاد ہو گئیاں اچھا فرمایا ٹھیک ہے پھر آندھی نہیں ٹھیک نہیں ان اگلی گل سنا تسی غلام جے تے میں آزاد ہاں تے میں توڑے ناکائے چ رہنا چاندی نہیں میں اج دے بعد توڑے تو فارغ ہاں تسی میرے لو فارغ جے میں توڑے نے کاندر نہیں رہنا چاندی ہن ایتھے اے وی مسئلہ میاد کر دیواں اللہ میاں بیوی دی زندگی ہوندی ہے نا بعض بیبیاں نو گھر والے نال بہتا پیار ہوندا ہے تے گھر والے پیار کر دے نہیں کر دے تے بعد گھر والے نو بیویاں نال محبت ہوندی ہے تے بیویاں کر دیاں نہیں یا اتنا نہیں کر دیاں تھوڑا کر دیاں نے ود گھٹ فرقہ ہوئے نا اے اللہ دا نظام ہے 5 انگلیاں ہاتھیاں برابر نہیں ہویا کر دیاں نا ایتھے بھی ایویں دا مسئلہ ہے میرے محدثاں میں نا بریرہ نو اتنا پیار نہیں سی مغیث نال تے مغیث بریرہ دے بغیر رہ ہی نہیں سکدا سی جدو انہیں ایک گل کیتی نا حافظہ ہستا ہے ارشد کوئی دا کوئی کار کوئی چلو ماشاءاللہ اللہ رہی دے مسئلے بڑے سن دے نے ماشاءاللہ اللہ اکبر کبیرہ سننا توجہ دینا بریرہ جڑے بریرہ بغیر مغیث رہ نہیں سی سکتا نا جدو انہیں خلاصی پائیے نا اللہ اکبر بریرہ پتہ کی کیتا او بولو دلان تے قبضہ کی دے اللہ دا قبضہ ہے اگر سن سے اہل معرفت اہل ذوق تشریف فرمانے علم پڑھے لکھے نوجوان نے تے میں تو انہوں گفٹ دے رہا جملہ اے جڑے ہاتھ نے اے بندے دے اپنے اختیار اندر نے اے جڑے پیر نے بندے دے اپنے اختیار اندر نے اے جڑی نظر ہے بندے دے اپنے اختیار اندر ہے سارے بدن دے اعضاء بندے دے اپنے واس اندر نے لیکن اے جڑی سینے دے اندر دل دی بوٹی ہے نا اے بندے دے واس اندر نہیں ہوئے بندے دے اختیار اندر نہیں ہے دلان تے قبضہ کیدا چل دے
اللہ دا چلدا ہے نا اور جڑی محبت ہوندی ہے نا اے کیتی نہیں جاندی ہو جایا کردی ہے اللہ کیتی نہیں جاندی ہو جایا کردی ہے نا بخاری دی حدیث پڑھنا چاہنا مسئلے دی گل ہے میرے نبی ہیں اللہ دے سامنے ہاتھ بن کے بیٹھے ہوئے نے تے رو رہے نے تے کی آندے نے اللہم لا تلمنی فیما لا ملک لنفس اللہ قیامت والے دن مینوں اس گل دے پاروں نہ پھد لویں اس شے دے بارے جدا میں مالک نہیں ہاں جڑی میرے قبضے اندر نہیں ہے یعنی دل دے معاملے اندر میرے نبی آندے نے اللہ میں واری بغیر کسے بیوی دے کول نہیں جاندا لیکن جڑی بیوی دے گھر اندر بھی میں بیٹھا ہواں میں جدوں اے دل اندر ویکھاں تے میرا دل عائشہ دے پیار اندر ہی دھڑک رہا ہوندا وے جتھے بھی میں لگا پھردا ہواں میں جتھے بھی ستا ہواں میں جتھوں بھی کھاندا ہواں میں جتھے بھی بیٹھا ہواں میں جدے بھی لگاواندا ہواں میرے واس اندر نہیں ہے اللہ مینوں اس گل دے اندر کیا منوں سوال نہ کر لویں او تو آواز آوندی ہے سونیا محبوبا جے گل چھڑیے تے سن لے اے تیرے دل دی اندر میں آپ اللہ نے عائشہ دا پیار پا چھڑیا وے اللہ اکبر میرے نبی جی تیرے دل دی اندر عائشہ دا پیار میں آپ اللہ پان والا کھاں میں تینوں نہیں دے بارے پوچھاں گا اے اللہ دے معاملات ہویا کر دینے نا مغیث نو بڑا پیار ہے لیکن بریرہ نو اتنا پیار نہیں ہے نا حضرت مغیث رضی اللہ عنہ تے قیامت ٹوٹ گئی ہے بیوی الگ ہو گئی ہے نا انہوں نے کی کیتا آئینے سدھا مسجد نبی دا بوا پکڑ کے تے رون بہ جاندے نے مسجد اندر آ گئے رونا شروع کر دیتا ہے روئی جا رہے نے ہیں اللہ اکبر روئی جا رہے نے مسجد دروازے اندر کھڑے ہو کے رو رہے ہیں داڑھی تر ہو گئی ہے کپڑے سج گئے ہیں مسجد دا دروازہ تے صفاں ساریاں آنسواں نال تر ہو انا روئے نے حالو بیال گھر ڈگ گیا ہے بیوی جدا ہو گئی ہے اللہ اکبر ابو بکر آئے نے مغیث کیوں کھڑے مغیث آدھے نے یار میری بیوی عائشہ نے آزاد کرائی ہے تے مینوں چھڑ گئی ہے عمر آئے نے مغیث ایتھے کھڑے اگاں چل کیوں رو رہے ہیں راہ اندر کھڑے ہو کے بوئے تے دروازے گیٹ اندر حضرت عمر نے مغیث آندے میری بیوی عائشہ نے رہا کرائیے تے مینوں چھڑ گئی ہے میں غلام او آزاد ہو گئی ہے عثمان آئے نے علی آئے نے جننے صحابہ وڑدے آ رہے ہیں او دستا جا رہا ہے روندا جا رہا ہے آندے نے انج کر اگاں جا اندر وضو نماز پڑھنا اللہ دے نبی آن والے نے جدوں نبی آ جان گے تے آپاں ساری جماعت مل کے تیری نبی نال گل کرانگے اللہ اکبر نومی سر چک ماشاءاللہ تیری بھی کریے گال کوئی اللہ اکبر چلو ماشاءاللہ اللہ نبی نال گال کرانگے نبی نال تیری گال کرانگے اللہ اکبر جدو میرے نبی آئے نے نماز پڑھائی ہے اللہ جدو جماعت ہو گئی ہے میڈو دیکھی جدو جماعت ہو گئی ہے نا حدیث آخری ہے جدو جب مضمون بڑا لمبا ہے لیکن میں آخری دلیل حدیث دے رہا جدو اللہ اکبر دین اللہ کی وئی ہے جدو جماعت ہو گئی ہے نا مسجد نبی دی اندر میں قربان جمع ابو بکر ادھر عمر ادھر عثمان ادھر علی ادھر بلال سعد سعید طلحہ زبیر ابو ہریرہ انہاں سارے صحابیاں نے میرے نبی نو گھیرے اندر لے لیا سارے جوڑ کے آگے اردا گر سجو کھبیو نبی علیہ السلام فرمائے خیر ہے کی آج تو انو خیر جے آنے نے سونے ذرا ایک منٹ تشریف رکھو نا سی کو توڑے نال گال کرنا چاہنے میرے نبی نے فرمایا گال کرنا چاہتے ہو ساری جماعت ہی کٹھے ہو کے میرے نال گال کرو سارے نمازی کٹھے ہو کے میرے نال گال کرو پوری جماعت ہی سارے صحابے کی گال لے آدھنے سونے ساری گل کروان پوری جماعت توڑے نال گل کروان سارے نمازی توڑے نال گل کروان تے سارے صحابی توڑے نال گل کروان کہو سبحان اللہ کیا مقام ہے صحابہ دا پھر میں نے ایک شعر پڑھ لین دے صحابہ دے بارے میں آنا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا جدوں اوکھا ویلا آوے بنج یار نو یار جگاوے جا موڑھیاں تے او چاوے وچ غار دے ڈیرے لاوے او غار بڑی سونی
او پیار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا ایک شعر اور پڑھدا جے سجا ہاتھ چوک کے سبحان اللہ اونچی سناوے کیا شان ہے اللہ اللہ کیا شان ہے اللہ اللہ دتا کا آپ مسلح دتا کا آپ مسلح میڈے سونے علی بی واللہ ہے پھڑیا صدیق دا پلہ میڈے سونے علی بی واللہ ہے پھڑیا صدیق دا پلہ ہے درد اطاعت دا ہے درد اطاعت دا معیار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا اللہ اللہ باس بھی باس بچو سنو مکان دیو صحابہ نے گھیر لیا پوری جماعت نے صحابہ نے سونیا گال کرنی فرمایا بولو کی آن دیو آدھ نے سونیا تسی بریرہ نو رہا کروائے فرمایا ہاں ہاں توڑی عائشہ نے رہا کروائے پیسہ توڑے گھروں لگے توڑی گھر دی مومنہ دی ساڑی سارے دی ماں ہے عائشہ انہیں رہا کرائے بریرہ نو فرمایا ہاں کروائے بالکل میرے علم اندر ہے جہاں نے سونے اگلی گل پتہ لگی جے فرمایا کیڑی اے ویکھو نا مخیس رو رہے سی اجوی روندہ بیٹھے نا اے بوئے تے کھڑا سی مسجد سی اندر لے آتے اجوی رو رہے ہے نا تے فرمایا انہوں کی ہویا اللہ دے نبی انہوں سیابال کر دینے سونے بریرہ آزاد ہوئیے تے اپنے گھر آلے نو چھڑ گئی ہے تے سونیاں پیسے تسیوں دے بھرے نے تساں خرچہ کیتے تساں رہا کرائیے تے گل کرو نو ایشن مغیث توڑا سیابی ہے بیچارہ او دی محبت اندر گرفتار ہے بیتاب ہے رو رہا ہے نا انہوں سمجھاؤ نا میرے نبیان دے نے تسی پریشان لو میں گل کرانگا سبحان اللہ میں گل کرانگا میرے نبی آگئے نے گھر دے اندر جدو آئے نے تے حضرت عائشہ بھی بیٹھیاں نے تے کول بریرہ بھی بیٹھی ہوئی ہے دوئے استاد شکر بیٹھے نے نبی علیہ السلام نے فرمایا بریرہ گل سونا جی اللہ دے نبی اے بریرہ حضرت عائشہ دی بھی شگرد سے تے بریرہ اللہ دے نبی دی بھی شگرد سے او دے علم دا کیا کہنا ہے میرے نبی فرماتے نے بریرہ تینوں عائشہ نے آزاد کرائے میں تیرے تے زور نہیں پا رہا جتلا نہیں رہا ویسے میں تینوں کہہ رہا میں سنے تو مغیث کو لو رہائی تے خلاصی پا لیے فرمایا ہاں کہا میں انہوں کہہ چھڑے میرے نبی فرماتے نے بریرہ او مغیث جڑے او دا دل تیری محبت اندر گرفتار ہے کدی ویکھنا جوی مسجد اندر بیٹھے تے رو رو کنے ڈھال ہو رہے تے نہ چھڑو نو گزارا کر او دے نکاح اندر رہے او دے کولی رہے نہ چھڑ او تیری محبت اندر انا ہو چکے انہوں کچھ بھی نظری نہیں ہوندہ اس واسطے میں تینوں کہنا کہ دے نار رہ پاؤ انہوں اپنا خامد بنا کے رکھنا حضرت بریرہ نے جڑا جواب دیتا ہے میرا مضمون مکمل ہو چلے کہنا حضرت بریرہ کی عرض کر دیا نے آنی نے سونیاں مسئلہ تے میں ہے نا کہ بیوی غلام آزاد ہو جاوے روے نہ روے فرمایا مسئلہ میں ہے تجھے خامد او آزاد ہو جاندہ منو رکھنا نہ رکھدا مسئلہ میں فرمایا مسئلہ تے میں ہے نا لیکن میں تینوں آدھا پیا اسی تینوں آزاد کروائے میری عائشہ نہیں تیرے نال پیار دوستانہ ماحول دے اندر تینوں آزاد کروا چھڑے او ویکھ لے مسجد اندر زارو قطار روندہ بیٹھے او تے تیری محبت اندر پاگل ہو گیا ہے رہ پہ او دنال میں تینوں کہہ رہا ہاں اور سننا سمندر والے ہو مضمون سمجھنا حضرت بریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نو آدھیا نے سونیا میں او دے کو رہ پہنیا لیکن ایک گل تو اڈے کو لو پوچھنیا ایک گل میں عرض کر دیا او دا جواب دیو تے میں نو رہن تے کوئی اعتراض نہیں ہو دنال میرے نبی نے فرمایا پوچھا کیڑی گل پوچھنا چاہتی ہیں ہن چاکنا اللہ حضرت بریرہ رضی اللہ نار کر دیا نے اتشیرو ام
تأمر یا رسول اللہ اللہ دے نبی انی گل دسو دو حرفی اتشیرو اللہ اکبر تسی منو مشورہ دے رہے ہو یا حکم کر رہے ہو اللہ اکبر منو مشورہ دے رہے ہو یا حکم کر رہے ہو میرے نبی نے فرمایا حکم تے نہیں ہے اللہ دی وحی تے نہیں ہے میں تے اپنے والوں مشورہ دے رہے ہاں مشورہ دے رہے ہاں مشورے دے طور تے کہہ رہے ہاں حضرت بریرہ نے سنیا جے تسی منو حکم نہیں دے رہے جے اللہ دی وحی نہیں ہے کیونکہ دین اللہ دی وحی دا نام ہویا کر دے ہو کملی والے تے جے تسی وحی دے نال امر دے نال آرڈر دے نال حکم دے نال جبریل دے نال نہیں کہہ رہے تے جے اپنے والوں مشورے دے طور تے کہہ رہے ہو تے پھر مینوں مغیث قبول نہیں ہے میں نہیں رہنا وہ دے کول حضرت بریرہ رضی اللہ عنہ ایک عورت کی زبان سے اللہ نے عقیدہ بیان کروا دیا اتشیر ام تامر یا رسول اللہ اللہ کے رسول آپ مشورہ دے رہے ہیں یا مجھے آرڈر فرما رہے ہیں کیونکہ مشورہ اور تے آرڈر ہے رائے اور تے بولو وہی اور ہے جب اللہ کے نبی دنیاوی معاملات میں رائے دیں تو وہ دین نہ بنے مجھے بتاؤ وہ کون سے امام فقی محدث پیر مولوی بزرگ ہے جس کے قول اور رائے کو اللہ کا دین بنا لیا جائے بولو دین اللہ کی وحی کا نام بولو بولو دین اللہ کی وحی کا نام ہے اور یہ وحی اللہ نے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تے پوری کر چھڑیا ہے جدو آپ دنیا تو چلے گئے نے دو ایتاں پڑھ دیا نے اے رب دا قرآن پہ پڑھ داں تے حق دا اعلان پہ کردہ فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ میرے نبی دنیا تو چلے گئے نے حضرت فاطمہ رو رہیاں سن اور پتہ سیدہ رو کے کیاں دیاں سن آندیاں سن لوگو کوئی جبریل نو جا کے دسے کوئی جبریل نو دسے جبریل نو پیغام دے وحی نو کوئی دسے اللہ اکبر کیوں رو رہے سن صحابہ نبی دی وفات ہے اللہ اکبر کہ آج دے بعد وحی بند ہو گئی ہے وحی بند ہو گئی ہے اوہ وحی بند ہو گئی ہے دین پورا ہو گیا ہے اللہ وحی بند ہو گئی ہے جبریل دانا بند ہو گئے حضرت فاطمہ دیا سن لوگو جبریل نو کوئی دسے او جبریل اللہ میرا جبریل تک پیغام پہنچا دے نہ آیا کرے ساڑھے گھر آج دے بعد انہیں ساڑھے بویت نہیں آنا کیوں جدے والا چل چل کے آندہ سے او دنیا چھڑ کے چلے گئے نے جنہ کو لاندہ سے او جہان دے رہی کوئی نہیں نے جنہ کو لاندہ سے او دنیا چھوڑ گئے نے تے آج دے بعد جبریل کدوں آنا ہے جبریل دانا بند ہو گئے وہی دانا بند ہو گئے دین مکمل ہو گیا ہے اس واسطے میں عرض کر رہے ہیں اوے حضرت فاطمہ دی گل دا ترجمہ اوے رونا دھونا دے گیوں سانو چھوڑ گیوں وچ فکراں پاٹی لیر پرانی وانگو اتے ٹنگ گیوں وچ ککراں حضرت فاطمہ نے جو بیان فرمایا کہ لوگو میرا بابا دنیا سے چلے گیا ہے اور آج کے بعد جبریل کا آنا بند ہو گیا ہے وہی بند ہو گئی ہے بولو قیامت تک وہی دوبارہ آ سکتی دین مکمل ہو گیا دین اللہ کی وہی کا نام ہے بولو دین اللہ کی میرے نبی نماز پڑھا رہے نے حسن حسین کندھیاں تے سوار ہو جاندے سبحان اللہ میرے نبی سجدہ مکمل فرمان دے بجائے سجدہ لمبا فرما دیتا جدو حسن اترے اپنی مرضی نال حسین اپڑے شہزادے اپنی مرضی نال صحابہ دے سنے ایڈا لمبا سجدہ ایڈی نماز مگر صحابی تسیندہ اے بچے نے بالی نے انج پھڑ کے تے ہرا چھڑ دے ہیٹھا تسی پھر اتنا لمکا چھڑیا نبی علیہ السلام نے فرمایا صحابیو اے میں اپنی مرضی نال سجدہ لمبا نہیں کیتا مینوں رب والو وہی آئی ہے
مینو رب والو رب جبریل کھال کے آکھے محبوبہ ہاتھ نال پھاڑ کے ہیٹھا نہ لا کے بھائی حسین نو جب تک حسین موڈے تے چڑھ کے بیٹھ رہے سیدو سر چکن دی اجازت نہیں جدو اپنی مرضی نال حسین اترے گا ادو سر سیدے چک لمی رب دی وحی آئی اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین